کہ اج دی خوشیاں بھری محفل، خوشیاں بھری تقریب ساڈے نکے ویر عزیز سردار حسنین خان بلوچ دیاں خوشیاں چ اور سردار لاٹو خان دیاں خوشیاں چ شامل ہون دا موقع بھائی عمران چھرے دے تھرو تے انشاءاللہ رابطہ تاں فون تے ہوندا پیا خان دا وی، مہماناں دے نال مصروف ہن، او وی انشاءاللہ آ جاسن۔ ہور مہمان جیہڑے پچھاں تشریف فرما ہن، بسم اللہ جی، بہت شکریہ، بہت محبتاں جی، اللہ سلامت رکھے، اللہ خوشیاں نصیب کرے۔ جملہ بلوچ صاحبان، دھرتی سیمے دی جھوک، چک نمبر 216، ایہہ او مٹی ہے جتھوں ڈھولا تے دوہڑا بنیا ہے۔ واللہ باخدا، ایہہ خوشامد نہیں۔ وڈے بھرا، بھائی جان، تھوڑی ایکو گھٹ کریا بھائی، ساؤنڈ آپریٹر۔ سائیں، عقیدتاً دو شعر کہ پروان پاک صحن میں چڑھتی رہی نماز۔ اسرار خان بلوچ صاحب، جناب بھائی مسافر، ایتھے جو صاحب مسافر ہن، کیہڑے مسافر نال ہن؟ رحمت اللہ مسافر نال۔ اچھا، رحمت اللہ مسافر کوئی سنے۔ ایہہ تاں ویسے دنیا تاں مسافر خانہ ہے، ہر کوئی مسافر ہے۔ پروان پاک صحن میں چڑھتی رہی نماز، یوں جانب کرب و بلا بڑھتی رہی نماز۔ اور حیرت زدہ ہیں قاضی سجاد، حیرت زدہ ہیں آج تک ساری عبادتیں، خنجر تلے حسین کو پڑتی رہی نماز۔ سلامت رہو، بہت شکریہ۔ ہک سوہنا جیہا نعرہ سناونا پیر علی دا، دوویں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ آ ویکھو نا، ہن تھوڑی جیہی دیر پہلے کیڈی گرمی آہی تے پروگرام شروع ہویا تے ہوا وی چل پئی ہے تے انشاءاللہ مزاج ہی بن جاسی۔ بھرا میرا اک وڈا پچھاں بیٹھا ہے تے او تندا گھتی آہی اج ڈھولے نال، بڑا تنیا ہے۔ تے اللہ اوہنوں انجے سمجھو پھسا دتا ایتھے۔ ایہدا وسیلہ کوئی نہیں بنیا تے ساڈی قسمت نوں اک سنن والا بندہ چل گیا ہے۔ تے اج میں انشاءاللہ ڈھولیاں ورگے دوہڑے لائی کھلا۔ پہلا دوہڑا جی، انہاں دا ناں کی ہے جی؟ ریاض خان۔ جی؟ ریاض خان۔ ریاض خان، پہلا دوہڑا جے۔ جٹکی وسوں دی گل وچ خوشبو نہ آوے نا، تے مڑ نہیں بولنا بے شک۔ تے جے سمجھ آوے، تاں اپنے سوہنے سوہنے ہوٹھاں نوں تھوڑی تھوڑی تکلیف دیونی ہے۔ اے نویں جیہڑے ساڈے نکے بھرا، ساڈے پتر بیٹھے نے، انہاں نوں تاں اس چیز دا نہیں پتہ۔ لیکن سوچن نال یا سمجھن نال ایہہ ساریاں چیزاں آندیاں۔ آخر بلوچاں دے بال تاں ہن نا۔ کہ کیہڑی ہوندی اے قسم لٹیریاں دی، کیہڑا دین ایمان اے ٹھگ دا۔ بسم اللہ جی، اتنی ساری گل آہی، مولا سلامت رکھے۔ اے سامنے والے بھرا، کیہڑی ہوندی اے قسم لٹیریاں دی، کیہڑا دین ایمان اے ٹھگ دا۔ او ایڈا چاڑھ کے مل نہ لایا کر ہر ہک چمکیلے نگ دا۔ تے اتھوں وگ ونج لاٹو خان، اتھوں وگ ونج موم دا دل لے کے، نہ ویکھ تماشا اگ دا۔ او کئی عاقب لج بے لجیاں نوں، بھاویں خون چا دے شہ رگ دا۔ بسم اللہ، سدا سلامت رہو۔ اسرار خان، بہت شکریہ، بہت مہربانی۔ بسم اللہ جی، سجاد بھائی، تہاڈیاں بہت ساریاں محبتاں۔ سائیں، ہک ہور دوہڑا کہ ہتھ عاقب رب توں پھاس گیا اے، ہن دوئی کریے یا تری کریے۔ بسم اللہ۔ اے اسے ملک دے بندے نیڑے آئے بیٹھے۔ بسم اللہ، اسرار خان، بہت شکریہ، بہت مہربانی۔ گنجے بندے دے سر تے بہہ رہی آہی چڑی، تے کولوں کاں ٹپیا نا، تے چڑی نوں ویکھ کے پیا آکھے، مائی چڑی، بڑا گھر بنایا ای۔ چڑی اتوں نیریاں ڈٹھیاں۔ کاں آکھیا، مائی چڑی، کیہڑی میرے کول غلطی ہو گئی ہے؟ ایہو ہی آکھیا نا، بہت شکریہ جی بیٹا، ایہو ہی آکھیا نا، میں بڑا گھر بنایا ای۔ اوئے اس آکھیا، پاگل جہان دیا، گھر ہن بناونا، اجے تاں میں صرف پلاٹ تے قبضہ کیتا۔ ایہہ تاں تساں، ایہہ شعراں توں بعد گلوکار ہے، تے گلوکار توں بعد ہک ہور آئٹم وی ہے جیہڑی تہانوں اجے دسنی نہیں۔ مڑ تسی انہاں نوں وی نہیں سندے۔ ہاں، مڑ ہو جاندے نے ینگ بلڈ دے جذبات بے قابو۔ تے ایہہ ایویں جھلکیاں ہی ہن، کسے بندے نوں دوہڑیاں دا شوق ہویا، کسے نوں گلوکار دا، تے کسے نوں کوئی، تے کسے نوں کوئی۔ ٹھیک ہے نا بھائی جان؟ ہتھ عاقب رب توں پھاس گیا اے، ہن دوئی کریے یا تری کریے۔ ہائے جیویں دل لئی کولا اے وقت دا شاہ، اعتراض کریں جداں سی کریے۔ تے ہر، بسم اللہ، وسدے رہو، اتنی ساری گل اے۔ ہر منہ تے بکل خلوص دی اے، ہر منہ تے بکل خلوص دی اے۔ پہچان کسے دی کی کریے۔ اوئے اوہ کملا سمجھ کے لٹ لیندا اے، جینوں مخلص سمجھ کے جی کریے۔ بسم اللہ۔ بس ہن ترے چار بندے رہ گئے تے ترے میری حاضری دے دوہڑے رہ گئے۔ ایہا پٹی رہ گئی اے۔ انشاءاللہ اگلے بھرا بول وی پئین تے چہریاں تے مسکراہٹ وی آ گئی اے۔ ہن تھوڑا جیہا ہنیرے دا فائدہ اٹھیندے بیٹھے نیں، باقی دی ساڈی ہر شے موبائل کھا گیا۔ اگے ہوندا نا، گھڑی بندے پائی ودے ہوندے ہن، موبائل چوں ٹائم ویکھ لیا۔ ٹی وی بندے ویہدے ہن، او موبائل وچ آ گیا۔ کیلنڈر ہوندا یار، شے ریڈیو ہوندا اے۔ ہن ساڈی داد وی کھا گیا۔ جس بندے بولنا ہوندا اے، او تے شاید رد ہویا اے۔ تے چونکہ ایہہ چیزاں موبائل دے ذریعے ہر بندے کول پہنچ چکیاں نیں، اک بڑا مشہور زمانہ دوہڑا، اک میرے نکے عزیز فرمائش کیتی اے، اج کل ٹک ٹاک تے بڑا وائرل ہویا بھائی سجاد، کہ کوئی کہیں تے کی اعتبار کرے، اج کل اعتبار مرا دیندے نیں۔ بسم اللہ۔ بھائی جان، کوئی کہیں تے، اللہ تہانوں سلامت رکھے۔ بھائی جان، کوئی کہیں تے کی اعتبار کرے، اج کل اعتبار مرا دیندے نیں۔ اور بندے رعیت دے آ کے لالچ وچ منصف سردار مرا دیندے نیں۔ بسم اللہ۔ بندے رعیت دے آ کے لالچ وچ، جوانیاں مانو سائیں، بسم اللہ سردار، بہت شکریہ۔ بندے رعیت دے آ کے لالچ وچ منصف سردار مرا دیندے نیں۔ تے لاٹو خان، اس دور اچ عاقب سانگیاں دے، اس دور اچ عاقب سانگیاں دے بیکار خمار مرا دیندے نیں۔ او جیہڑا غیر دے وار توں بچ جاوے، اونوں اپنے یار مرا دیندے نیں۔ وسدے رہو جی، بسم اللہ جی، مک گئی میری حاضری۔ اس توں بعد ہک دوہڑا ہور، اسے اپنے وڈے بھرا ریاض خان صاحب دی نذر کہ کدے وگ گئے دور ویراگاں دے، کدے پتہ نہیں یاریاں گئیاں۔ سلامت رہو جی۔ میری ہو گئی محنت پوری بھائی جان۔ اے جیہڑے مووی دے مگر بیٹھے نیں ترے چار، تسی گھر وچ کدی نہیں آپس وچ بولے چلے؟ ہوندا نا، میں اکا جھاکا کیتی بیٹھے یا مڑ وڈیاں توں ترٹھے بیٹھے نیں۔ بسم اللہ جی، بہوں محبتاں جناب جی، بسم اللہ جی۔ اسرار خان نمبردار گروپ دی نذر۔ بسم اللہ جی، بسم اللہ۔ اللہ دی قسم ہے، میں اس توں مخاطب نہیں کیتا، مینوں تیرے نال چس آئی ہے۔ اے تیرا بسم اللہ، تیری دعا ہے اور میری واسطے بڑا وڈا انعام ہے۔ ہن جے تاڑی نہ مریسو نا۔ بسم اللہ، بہت شکریہ۔ اے او بندہ جیہڑا ساری ساری رات بہہ کے او گلاں سندا ہے تے گویڑ کریندا ہے تے چار چار مصرعے نیں۔ ایہدی داد میری واسطے بڑی وڈی ٹرافی ہے، واللہ با خدا۔ کدے وگ گئے دور، کدے وگ گئے دور ویراگاں دے، کدے پتہ نہیں یاریاں گئیاں۔ او سدھراں دے دیس توں سکھ، سدھراں دے دیس توں سکھ دیاں کونجاں اکا مار اڈاریاں گئیاں۔ تے گھن بن کے عاقب سانگیاں نوں کھا بے اعتباریاں گئیاں۔ او جداں رعیت وی ہائی اولاد برابر، کدے او سرداریاں گئیاں۔ بسم اللہ، بہت شکریہ، بہت ساری داد تساں دے لئی۔ میں بلا تاخیر اپنے پیارے بھائی، اج دی اس تقریب دے گلوکار، جیہڑے اگے اے بلوچ کلچر ڈے تے کافی سارے دوستاں سنیا انہاں نوں، ہک اپنا ثقافتی رنگ لے کے سٹیج تے تشریف لے آوسن، قصیدہ آکھسن، ہک دو گیت تہانوں سنائیسن، تے اس توں بعد جیہڑی تری ساڈی اے رنگ برنگے پروگرام ہن نا ساری رات، بستریاں دا منجیاں دا انتظام اساں کوئی نہیں کیتا ہویا۔ اساں جیویں پیر شاہ جیوݨ دے میلے تے دینہہ ہو جاندا نا چٹا، اتھے ہی چٹا دینہہ کرن دا پروگرام ہے۔ اللہ دے حکم نال اے خوشیاں روز روز نہیں آندیاں۔ میری حاضری دا آخری دوہڑا کہ تیرے ہتھ نوں جدن دا ہتھ لایا ہے، دوہری پیار دی چس ہو گئی ہے۔ اے دوہڑا میں اپنے دولہے بھرا دی نذر پیا کرینا اس دعا دے نال کہ خالق کائنات اے خوشیاں نصیب کرے تے ہر نوں اے خوشیاں نصیب کرے کہ تیرے ہتھ نوں جدن دا ہتھ لایا ہے، دوہری پیار دی چس ہو گئی ہے۔ اے کڑی پتل دی ودھ گئی ہے سونے توں، تیرے نال جو مس ہو گئی ہے۔ تے اساں عاقب حسن شناس ہاسے، تائیں جند بے وس ہو گئی ہے۔ بھائی عثمان، سوہنے بہوں بہوں ویکھن دنیا تے، تیتھے آن کے بس ہو گئی ہے۔ ہک سوہنا جیہا نعرہ سناونا ہے، نعرہ حیدری۔